مار ظفر عباس سمر بروانا سے سمر تقسیم تے خوش ہاں جویں ذات جلی جانے سمر تقسیم تے خوش ہاں جویں ذات جلی جانے مناسب رزق جانے تے سخی ابن سخی جانے حکم آئی جناب بھائی صفدر عباس ٹاوری صاحب دا، جناب نعیم عباس ٹاوری صاحب دا، جناب مزمل عمران لاکھ صاحب دا، جناب مدثر عمران لاکھ صاحب دا تعمیل حکم کرن واسطے حاضری خدمتاں چند منٹاں دی حاضری تے اس تو بعد رل کے سننے ہیں بھائی جان الطاف فرمائیں۔ سمر تقسیم تے خوش ہاں جویں ذات جلی جانے مناسب رزق جانے تے سخی ابن سخی جانے نہ ڈر ہے میں کو دوزخ دا نہ ہے کئی فکر جنت دی میرا جنت دا گھر جانے حسین ابن علی جداں پج دیاں نہیں مینو تیریاں اوکھاں ادے اوکھاں کٹن نہ آویں جیو جیو بھائی جان جیو جداں پج دیاں نہیں مینو تیریاں اوکھاں ادے اوکھاں کٹن نہ آویں مک گئے نروار پرانیاں ویاں نویں سریوں پٹن نہ آویں جو سوداگر سمر منافعاں دا ادو گھاٹے وٹن نہ آویں سوداگر سمر منافعاں دا ادے گھاٹے وٹن نہ آویں اے میرا جیندیاں جدن حیا نو کیتا پھول قبر تے سٹن نہ بہت شکریہ بھائی مدثر عمران لاکھ صاحب، بھائی مزمل عمران لاکھ صاحب، میں تیری واسطے کی جی بھائی زیغم عباس لاکھ صاحب بہت شکریہ باں خیر دی نپیے تے میرا اپنا ہو کے باں خیر دی نپیے تے میرا اپنا ہو کے یہ دکھن دل مجروح وچ میرا غلط گویڑا نبھ ویسن ڈانگ تو بھائی وال دی لو تے کے فرقے جے کر بن نہیں سکیا میرا رکھنا تیرے روح وچ کے فرقے جے کر بن نہیں سکیا میرا رکھنا تیرے روح وچ او بھی اپنے ہن جنہ ساتھ چھڈے آئی دھکا دے کے یوسف کھوئے اور دلہ روز جوانا لگ دیانو جو آئے کدی نے جھاتیاں پاویں سمن دا ٹائم میرے خیال بندے سکتے ہوئے نہیں کوئی نہیں جاگ دے دلہ روز نو آنا لگ دیانو جو آئے کدی نے جھاتیاں پاویں اوے لتھے ابھرے تیریاں صدراں دے آوے کون جنازے چاویں تو دلہ روز جو آتا ہے لگ دیانو جو آئے کدی نے جھاتیاں پاویں اوے لتھے ابھرے تیریاں صدراں دے آوے کون جنازے چاویں اور تیرا مطلب ہے جو شربت قاتل نو ہر دور وچ لوگ پیواویں دلہ روز جوانا لگ دیانو جو آئے کدی نے جھاتیاں پاویں
اوے لتھے ابھرے تیریاں صدراں دے آوے کون جنا سے چاوین اور تیرا مطلب شربت قاتل نو ہر دور وچ لوگ پیواویں جیڑے آپ ڈنگوریاں سر وچ مارے نا آئے کدی نو ملما لاویں اور گلاں سن کے تے ہڈ کے رکھ بانا الا لینا اندر نو روگے کیڑیاں گلاں گلاں سن کے ہڈ کے رکھ بانا تے لا لینا اندر نو روگ نواب صاحب میرے ویکھ زندگی ہوئی بس ایک یا 2 منٹ گلاں سن کے ہڈ کے رکھ بانا اے لا لینا اندر نو روگ جو پوری وسو وچ ایک دا سان ہو پوے آ پوری لام منامنا سو گے اے بس ہن گلاں ہی رہ گئیاں تے تو گلاں سن کے ہڈ کے رکھ بانا ہے بھائی الطاف کاواں صاحب لا لینا اندر نو روگے جو پوری وسو وچ ایک دا سان ہو پوے آ پوری لام منامنا سو گے اور ہن سر باسیو اپنے سر تے جیویں سمر بھگیندی بھوگے آج کون کسے دائے وگ شک گئے اتھو بھلے ماں نسلو گے بسم اللہ جی بہت شکریہ جی نواب صاحب جی بھائی شاہد عباس لاکھ صاحب بہت شکریہ صاحب بسم اللہ جی جی ماں ممتا حسین سفرا صاحب بھائی نعیم ٹاوری صاحب آج کون کسے دائے وگ شک گئے اتھو بھلے مانس لوگ بڑیا کنڈو لانیاں کانڈتے ایک بھی نو تے او دی کانڈتے دھرتیاں ہویاں ہن میں یار ان چوپی تے سٹیج نہیں نہ چھوڑ جاواں بھاویں میرے بعد میرا بھائی بھی کنڈو لانیاں اے کانڈ تے ایک بھی نو تے او دی کانڈ تے دھرتیاں ہویاں کئی مرا سہی چھاتے چ پھول وینا گلاں تن تے ورتیاں ہویاں تے چیئے چاڑ نہ اج کل سیدھن تے ہینی سنگتاں شرطیاں ہویاں اوے پلے سمر چھڑے دیاں کچھ وی نو پری موئے تو پرتیاں ہویاں مہربانی صحیح پلے سمر چھڑے دیاں کچھ بھی نو پری موئے تو پرتیاں ہویاں مار صاحب اپنا پت پیچ بھی کھاونا ہویا کئی نو گاریے حال ہے اپنا پت پیچ بھی کھاونا ہویا کئی نو بھائی ممتاز میرے ویکھے اپنا پت پیچ بھی کھاونا ہویا کئی نو گاریے حال جو بیلی منہ متھے لگن گناہ سمجھیندا ہے کائے دشمن چل گئی چال بیلی منہ متھے لگن گناہ سمجھیندا ہے کائے دشمن چل گیا چالے کدی ہاں صحیح لیکن ہن کوئی نہیں کیویں آکھاں ہن بھائی والے جو ہر جشن تے نہیں ہر مشن تے ہوندا ہے میرے سر وٹ ویریاں نال بسم اللہ جی ہر جشن تے نہیں ہر مشن تے ہوندا ہے میرے سر وٹ ویریاں نال زری جتنا انہوں احساس ہویا ایک لگدے ہو گئے رنج دا ایک لگ دے زری جتنا انہوں احساس ہویا بھائی طاہر گڑگور صاحب زری جتنا انہوں احساس ہویا ایک لگدے ہو گئے رنج دا اے میرے بھرم بھی کوری چادر تے بے موسمے کھتے ہوئے وانج دا زری جتنا ہی بھائی مونے سے زری جتنا ہی نو احساس ہویا ایک لگدے ہو گئے رنج دا میرے بھرم دی کوری چادر تے بے موسمے گھتے ہوئے وانج دا اور تیرے ہاتھیں گوٹیاں مرضیاں دا سٹی رکھ واقع شطرنج دا پر جدا پرتی کھیڑ تا کون بھرے سی مول ایک لوڑ گئی آج دا بسم اللہ جی جدا پرتی تیرے ہاتھیں گوٹیاں
مرضیاں دا سٹی رکھ واقع شطرنج دا پر جدا پرتی کھیڑ تکون بھرے سی مول ایک ایک لڑ گئی ہنج دا ملبوس اج پارٹیاں لیراں وچ تیرا اپنا خیر اندیش واہ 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 ملبوس اج پارٹیاں لیراں وچ تیرا اپنا خیر اندیش کس دور اچ جائے تیرے حکماں تے دتا چھوڑ قبیلہ خیش زندگی ہوئے مہربانی سے ملبوس اج پارٹیاں لیراں وچ تیرا اپنا خیر اندیش کس دور اچ جائے تیرے حکماں تے دتا چھوڑ قبیلہ خیش اور بھائی شاید میرے لئے کیا دائے بھائیں چلے اس گھاٹے چوٹیاں دے تیری منگی اس خیر ہمیشہ بھائیں چلے اس گھاٹے چوٹیاں دے تیری منگی اس خیر ہمیشہ اور نوی گال نہیں کھیڑ نصیب چپرتے تا ہو ویندن شاہ درویش نوی گال نہیں کھیڑ پر نصیب چپرتے تا ہو ویندن شاہ درویش نہ دے سوکھ چین نہ رات نو نیندر بسم اللہ بھائی شاہد عباس لاکھ صاحب نہ دے سوکھ چین نہ رات نو نیندر کسے اس گرداب بچ پھتاں بس چھوڑ دینا سٹیج نہ دے سوکھ چین نہ رات نو نیندر کسے اس گرداب بچ پھتاں میں سمر پرانے کرزے وانگو سجنا دے ذہن تو لتھاں نہ دے سوکھ چین نہ رات نو نیندر کسے اس گرداب بچ پھتاں اے میں سمر پرانے کرزے وانگو سجنا دے ذہن تو لتھاں بھائی جان اس دور اچ کھب دا کام بن ویندا ہے کہیں دے کول چھڑی وین کتھاں اور ساڈا اپنا چھیڑا ہے اے ارمان ہے ودا ملک بنیندا ہے ساڈا اپنا چھیڑا ہے اے ارمان ہے ودا ملک بنیندا ہے ستھاں میرے دل مجبور دے تاج محل دی وسڑیک رہا ہے جڑا چھوڑ گیا ہے تھوڑی زندگی ہوئے میرے دل مجبور دے تاج محل دی وسڑیک رہا ہے جڑا چھوڑ گیا ہے تو اپنے مستقبل دے نقشے نوے لکھ رہا ہے جڑا چھوڑ گیا ہے تے ہوئے واقف کل کمزوریاں تو نزدیک رہا ہے جیڑا چھوڑ گیا ہے ہون واقعی لوڑ دے کچھ نہ سے تو ٹھیک رہا ہے جیڑا چھوڑ گیا. بہت شکریہ مارو ممتاز حسین سپرا صاحب بھائی زیکم عباس لاکھ صاحب تیری واقعی جی تابدار بھائی دے حکم دی تعمیل جی بسم اللہ تینوں پائے گیا ہول غریبیاں تو تینوں ڈر لگ گئے تو نکھڑ گئے تینوں پائے گیا ہول غریبیاں تو تینوں ڈر لگ گئے تو نکھڑ گئے اے تینوں سنگت دی پاگ بنوائی دیاں واری کئی سار لگ گئے تو نکھڑ گئے بھائی اکرم کلو صاحب آندہ ہے پر تیرا لگا جو کچھ نہ آسان گیا تیرا سنگت دے خرچہ کچھ نہ ہویا تے ساڑے گھر لگ گئے تو نکھڑ گئے